علی ورگا زمانے پہ کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے پہ کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو اچی ذات علی دیئے کائنات علی دیئے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی جاگیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو ادات عبداللہ ادات عبداللہ تیرا وجہ اللہ علی جئی کسے دیوی علی جئی کسے دیوی صورت وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو